محمدی سٹی سینٹر فتح گڑھ ایجنسی روڈ رویل پورہ سیالکوٹ۔ رابطہ محمد علی 030061337113، محمد عثمان 030061711415۔ بھائی تشریف رکھیں۔ بلا تاخیر دعوت خطاب دیتا ہوں قاری القرآن، شیخ القرآن، ترنم کے امام جناب حضرت مولانا قاری احمد حسن ساجد صاحب کو۔ وہ تشریف لاتے ہیں اور آپ سے ہم کلام ہوتے ہیں۔ جو دوست باہر گئے ہیں ان سے گزارش ہے کہ جلدی منہ دھو کے پانی پی کے واپس تشریف لائے ہیں۔ انشاءاللہ بہت جلد اللہ کے فضل سے یہ پروگرام اپنی تکمیل کو پہنچے گا، اور انشاءاللہ آخر میں دعا ہوگی بیماروں کے لیے، پریشان لوگوں کے لیے۔ تمام ساتھی تشریف لائیں اور اپنی بیداری کا ثبوت دیں۔ نعرہ تکبیر، نعرہ تکبیر، مسلک حق اہل حدیث قاری احمد حسن ساجد صاحب۔ ان الحمد للہ والصلاة والسلام على من لا نبی بعده۔ الحمد للہ ولیہ والصلاة والسلام على نبی ارسلہ اللہ بالحق بشیرا ونذیرا وداعیا الی اللہ بإذنہ وسراجا منیرا۔ إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما۔ اللهم صل على محمد وعلى آل محمد صلی اللہ علیہ وسلم وبارک وسلم ثم صل علیہ۔ اما بعد فاعوذ باللہ من الشیطان الرجیم۔ بسم اللہ الرحمن الرحیم۔ وَلَقَدْ رَآهُ نَزْلَةً أُخْرَى عند سدرة المنتهى عندها جنة المأوى إذ يغشى السدرة ما يغشى۔ نبی ہوئے سارے کٹھے وچ یکساں، پہ اڈیک دے آوے امام ساڈا، او دے پچھے نماز دا شرف پائیے، نالے کرے قبول سلام ساڈا۔ اور وعدے ہون میں ساکھ
کے دے اج پورے وعدے ہون مثال کے دے اج پورے پیارا ویکھ لوے جگ غلام ساڈا حسین مقتدی نبی سارے مقتدائے خیر الانام ساڈا ہر قسم دی حمد و ثنا اللہ وحدہ لا شریک دی ذات پاک واسطے درود و سلام رحمت کائنات حبیب کبریا جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات گرامی تے سامعین کرام اللہ دی بارگاہ دے اندر التجا ہے اللہ تعالیٰ ساڑا سارے آندہ مل بیٹھنا اپنی بارگاہ دے اندر قبول و منظور فرمائے اور جو میں بیان کراں اللہ تعالیٰ میرے سمیت سبنا نو سن سنا کے عمل کرن دی توفیق عطا فرمائے ماشاءاللہ میں نو احساس ہے تو ہی تھکے بیٹھے ہو تھکے بھی بیٹھے ہو تے اکے بھی بیٹھے ہو اللہ تعالیٰ سلامت رکھے تسی اللہ دے گھر دے اندر تشریف لے کے آئے ہو جنہیں احباب تشریف لے کے آئے جو تشریف فرمانے جو چلے گئے اللہ سبنا تے اپنیاں رحمتاں برکتاں دا نزول فرمائے آج دا پروگرام ساڑھے بھائی ساڑھے محترم بھائی سیف الرحمن آسم صاحب اور انہاں دے رفقاء احباب جنہ اہتمام فرمایا اللہ سبنا دیاں محنتاں کوششاں کاوشاں اپنی بارگاہ دے اندر قبول و منظور فرمائے انشاءاللہ 20 تو 25 منٹ گفتگو کرنی ہے اور بڑے پیار بڑی محبت نال سماعت فرمانا آج دی اے عظیم و شان سیرت سید البشر صلی اللہ علیہ وآلہ وسلم کانفرنس جو تساں احباب دے اس شہر پسرور دے اندر انعقاد پذیر ہے آئیے رات نبی علیہ السلام نو اللہ تعالیٰ نے بے شمار خصوصیات دے نوازیا بے شمار معجزات عطا فرمائے آپ علیہ السلام دیاں انگلاں دے اندروں پانی دے چشمے جاری ہوئے اے محبوب دا معجزے آپ دی انگلی دے اشارے دنال چند ٹکڑے ہویا آپ علیہ السلام دا معجزے اور آپ علیہ السلام دے انگلی دا اشارہ وے کر کے ابو جہل دی بند مٹھی دے اندر روڑا کلمہ پڑیا اے میرے پیغمبر دا معجزے محبوب علیہ السلام نے کھاریاں کویاں دے اندر اپنا لب پایا آپ دا معجزے ٹوٹیاں ہڈیاں تے آپ نے لب لگایا اللہ تعالیٰ نے انہوں نے جوڑ دیتا اے میرے پیغمبر دا معجزے حضرات بے شمار محبوب علیہ السلام دے کمالات اور آپ علیہ السلام دیاں خصوصیات لیکن انہاں خصوصیات دے اندروں آپ دی ایک ایسی خصوصیت دا ذکر کرنا چاہنا جدا ذکر اللہ تعالیٰ نے قرآن پاک دے اندر فرمایا آئیے اللہ دا قرآن بڑی محبت بڑے پیار نال سماعت فرمانا الہ العالمین نے فرمایا پروردگار عالم دا قرآن اس بات دا اعلان کر رہے اللہ فرماندے نے سبحان الذی اسرا بعبدہ لیلا من المسجد الحرام الى المسجد الاقصى الذي باركنا حوله لنريه من آياتنا إنه هو السميع البصير
اللہ اکبر اللہ اللہ فرماندے نے پاک او ذات جن نے اپنے بندے نو سیر کرائی بیت اللہ تو لے کے بیت المقدس تک کاتے واسطے وہ دا ارد گرد برکت والا اس واسطے کے کائنات در اپنیاں نشانیاں دکھاوے رات اللہ تعالیٰ نے سایہ مبارکہ دے اندر میرے محبوب دے موجزے معراج دا ذکر فرمایا زیادہ ڈیٹیل دے اندر نہیں جانا چاہتا چاند باتاں بیان کر کے بات ختم کرانگا حبیب کبریا جناب محمد صلی اللہ علیہ وسلم ایویں چند منٹ دی توجہ چاہی دیئے آج دی کانفرنس دے اندر صرف حصہ پانے میرے آقا نے صلاۃ و سلام دے صحابی حضرت انس حضرت ابو ہریرہ رضی اللہ تعالیٰ کو بخاری تے دیگر حدیث دیاں کتاباں دے حوالے جنل بیان کر دینے میرے آقا نے صلاۃ و سلام فرما دینے اینڈ کر کے میں ختیم دے قریب لیٹیاں توجہ میرے وال کرنا اینڈ کر کے فرشتے چل دی آئے میں نے اینڈ کر کے اٹھایا گئے اینڈ کر کے جناب زمزم دے کنویں دے قریب لے آندا گئے اینڈ کر کے میرا سینہ چاک کر دیتا گیا اللہ اکبر اللہ اینڈ کر کے میرے سینے نو زمزم دے پانی دے نال توتا گیا ایک سونے دا تھال لیا کر کے دے اندر ایمان تے حکمت بھریے میرے سینے دے اندر رکھ کر کے بھر کر کے سی دیتا گیا کیڑا سینہ جس سینے دے بارے اللہ فرماندے نے علم نشرح لک صدرک اللہ اکبر اللہ توجہ میرے وال کرنا محبت دینا لے اللہ فرماتے نے علم نشرح لک صدرک کیڑا سینہ میرے پیغمبر دا اللہ دی قسم گل آئیے تے میں شروع دے اندر کیوں نہ محبت دینا کہہ دے اے علم نشرح لوکو سینہ میرے پیر دا علم نشرح لوکو سینہ میرے پیر دا وادک ستوریوں پسینہ میرے پیر دا وے جیڑی گلی لنگ گیا گلی میں کہا گیا وے جگاں دا اے پیر سارے جاگے اتے چھا گیا اللہ اکبر اللہ اور مدنی دے لباں تے قرآن رب دا بن کے رسول آیا کل جگ دا مدنی دے لباں تے قرآن رب دا بن کے رسول آیا کل جگ دا بھلی ہوئی قوم نو او سدھے رائے پا گیا جگاں دا اے پیر سارے جاگے اتے چھا گیا میرے آقا نے صلاۃ و سلام فرماندے نے اینڈ کر کے میرا سینہ سی دیتا گیا اللہ اکبر اللہ میرے واسطے سواری لے آندی گی جدا گدے تو جناب قد بڑے تے کھچر تو چھوٹے اینڈ کر کے میں سوار ہون لگیا توجہ کرنا اللہ اکبر اللہ انہیں جناب براق نے تھوڑی شیخی وکھائی نا حضرت جبریل کہتے نے براق خبردارے کیا تینوں پتہ نہیں آج تیرے تے اس ہستی نے قدم رکھنے آج تیرے تے اس ہستی نے سواریاں کرنیاں نے جڑی ہستی اللہ دے نزدیک ساری کائنات تو ود کے معزز ساری کائنات تو ود کے محترم نے اللہ اکبر اللہ میرے آقا نے صلاۃ و سلام فرماندے نے کر کے چل دیاں بیت المقدس دے اندر پہنچے اینڈ کر کے انبیاء کے تاراں بڑا کر کے کھڑے نے ہر نبی دیاں خواہشاں نے آج امامت دا شرف مینوں مل جائے آج امامت دا تمغہ مینوں مل جائے آج امام الانبیاء میں بن جاواں جدوں امامت دیاں واریاں آئیاں حضرت جبریل نے پکڑیا اینڈ کر کے مینوں مصلی امامت تے کھڑا کر دیتا اللہ اکبر اللہ تے جدوں میں اپنے پیغمبر مصلی امامت تے ویکھنا میرا پیار تے میری محبت کہندی ہے اوے میرا نبی امام دا ایک باری گاج کے کو سبحان اللہ
میں سارا واقعہ بیان نہیں کرنا، پریشان نہیں ہونا، صرف میں تہاڈا ذہن بنا رہا ایک حدیث بیان کرنی ہے شروع دے اندر تھوڑی ڈیٹیل دے کر کے۔ میرا نبی امام امامان دا میورے درود سلامان دا، واشیخ القرآن اللہ تیری قبر تے کروڑا رحمتہ فرمائے۔ اے میرا نبی امام امامان دا میورے درود سلامان دا، اے کی ملے میں جے غلامان دا، سر سجدہ شفقت سیرائے۔ اے میرے ویر مسافر سوچ ذرا اس جگتے ایک کوئی پیرائے، وہ جامع صدقے ساکی کوثر دا، میرا سونا شاپے معاشر دا، وہ جڑا درد بنڈاوے ہر ہر دا، پہ اب درد بنڈاوے ہر ہر دا، کرے امت لئی سجدہ لمبے رائے۔ اللہ اکبر، اللہ قال اللہ تعالی وما ارسلناک الا رحمۃ للعالمین۔ اللہ کو اکبر، اللہ رات میرے پیغمبر علیہ السلام عظمت لے کر کے آئے، توجہ کرنا، شان لے کر کے آئے، 1.25 لاکھ کم و پیش انبیاء تشریف فرمانے، آدم علیہ السلام تشریف فرما، موسیٰ کلیم اللہ تشریف فرما، عیسیٰ روح اللہ تشریف فرما، ابراہیم خلیل اللہ تشریف فرما، اسماعیل ذبیح اللہ تشریف فرما، بڑیاں بڑیاں جلیل القدر ہستیاں تشریف فرما، لیکن امامت دا شرف میرے پیغمبر نو ملیا۔ آج ایک رات فیصلہ بات تو آئے، طالب علم دی ایک بات نوٹ کر کے لے جانا، اللہ دی قسمیں میں امام مننا تیری اس مسجد دے امام نو، میں امام مننا تیرے پاکستان دی مسجد دے امام نو، میں امام مننا فیصل مسجد دے امام نو، میں امام مننا حضرات پاکستان دی کسے مسجد دا امام ہوئے، میں امام مننا مسجد نبی دے امام نو، میں امام مننا بیت اللہ دے امام نو، میں امام مننا امام ابو حنیفہ نو، میں امام مننا امام احمد بن حنبل نو، میں امام مننا امام شافعی نو، میں امام مننا امام مالک نو، میں امام مننا امام جعفر نو، میں امام مننا امام تقی نو، میں امام مننا امام نقی نو، لیکن رب کعبہ دی قسمیں اہل حدیث امام سب نو من دے، اگر امام اعظم منی ہے تے صرف محمد عربی نو منی ہے۔ تکبیر، عظمت مصطفیٰ، شان مصطفیٰ، قاری احمد حسن ساجد صاحب۔ اللہ کو اکبر، اللہ میرا امام، اللہ دی قسمیں میرے امام دیاں کیا باتاں، میرے پیغمبر دیاں کیا باتاں، میں تے سے بات تے جگہ جگہ تے کہندہ پھرنا، او آتے نو شان سناوا شانہ پیر دیاں بدر منیر دیاں، آتے نو شان سناوا شانہ پیر دیاں بدر منیر دیاں، قسم خدا دیئے عقیدہ ساڈا سچائی، ساڈیاں امام چو امام ساڈا اچائے، ساڈیاں امام چو امام ساڈا اچائے، او دے قدماں وچ مار جاواں،
او دے قدماں وچ مار جاواں شانہ پیر دیاں بدن منیر دیاں تینو شان سناواں شانہ پیر دیاں بدن منیر دیاں اور ساڈیاں تے اللہ تائیں عزتاں بدائیاں نے سنتا رسول دیاں ساڈے گیسے آئیاں نے او سنتا رسول دیاں ساڈے گیسے آئیاں نے انہاں سنتا تو صدقے جاواں انہاں سنتا تو صدقے جاواں شانہ پیر دیاں بدن منیر دیاں اللہ اکبر اللہ اس امام دی گل کریاں جس امام نو کائنات دے رب نے 14 پلکاں تو پرے جس امام نو کائنات دے رب نے 14 طبقاں تو پر بلایا اور اس مقام تے بلایا توجہ کرنا میں بات سمیٹ دین لگا جس مقام تے بلایا جدے بارے اللہ دا قرآن اعلان کر رہے اللہ فرماندے نے والا قدر آخو نزلتن اخرى عند سدرۃ المنتہی عندہا جنت المأوی اذ یغشی السدرۃ ما یغشی ما زاغ البصر وما طغی لقد رأى من آیات ربی کبریٰ اللہ اکبر اللہ فرمایا اس مقام تے بلایا سدرۃ المنتہی دیاں بلندیاں تے اتے جو ہویا سو ہویا انشاءاللہ پھر بیان کرانگے رب نے اتھے بلا کر کے میرے پیغمبر نو 3 چیزاں عطا فرمائیاں 3 چیزاں اللہ اکبر اللہ او 3 چیزاں دا ذکر کراں تے گل مکاواں میرے آقا فرماتے نے والصلوات الخمس اللہ نے آسماناں تے بلا کر کے میں نو 5 نمازاں دتیاں اللہ کو مقبلہ مسلمانہ آج جڑی 5 وقت دی نماز پڑھنے اللہ تعالیٰ نے میرے پیغمبر نو آسمان تے بلا کر کے تو عطا فرمائے اللہ نے جنی شریعت نازل کی تھی ساری میرے پیغمبر تے زمین تے نازل فرمائیے جدوں جناب نماز دیاں واریاں کائنات دے رب نے آسمان تے بلا کر کے میرے پیغمبر نو توفہ عطا فرمایا اور کیڑے موقع تے مولانا علی محمد سمسام رحمت اللہ علیہ یاد آئے فرماندے نے او ستے رہن صدیق فاروق غنی سونا پلکاں تے آ جا چپ کر کے آج ویسے میرا دل بڑا سی تقریر کرندا لیکن وقت لنگ گئے وہ ستے رہن صدیق فاروق غنی سونا پلکاں تے آ جا چپ کر کے وہ آج رات معراج اڈی کانے جنت دیاں نکلنے چیکانے وہ میرے ملک تمامی سکھ دے نے سونی شکل وکھا جا چپ کر کے لے جا توفہ 5 نمازاں دا لے جا توفہ 5 نمازاں دا وال سکھ جا عجز نیازاں دا سم سام سنے گناہگار امتی ساری امت بخشوا جا چپ کر کے میرے آقا فرماتے اللہ نے آسمانہ تے میں نو بلا کر کے توفہ دیتا 5 نمازاں عطا فرمائیاں اور دوسرا توفہ فرمایا سورہ بقرہ دیاں آخری آیتاں کیڑیاں آیتاں اللہ فرماتے نے للہ ما فی السماوات و ما فی الارض وان تبدوا
ما فی انفسکم او تخفوہ یحاسبکم بہ اللہ ویغفر لمن یشاء ویعذب من یشاء واللہ علی کل شیء قدیر آمن الرسول بما انزل الیہ من ربہ والمؤمنون کل آمن باللہ وملائکتہ وکتبہ ورسلہ لا نفرق بین احد من رسلہ وقالوا سمعنا واطعنا غفرانک ربنا والیک المصیر لا یکلف اللہ نفسا الا وسعها لها ما کسبت وعلیہا ما اکتسبت ربنا اللہ تؤاخذنا ان نسینا او اخطأنا ربنا ولا تحمل علینا اسرا کما حملتہ علی الذین من قبلنا ربنا ولا تحملنا ما لا طاقت لنا به واعف عنا واغفر لنا وارحمنا انت مولانا فانصرنا علی القوم الکافرین۔ اللہ اکبر اللہ۔ یہ قرآن پاک دی سورہ بقرہ دیاں آخری آیتاں آخری رکوع اللہ تعالیٰ نے میرے پیغمبر نو تحفے دے اندر عطا کیتا۔ فیصلہ آباد چل کے آیا ایک پیغام دے کے جانا چاہنا۔ اللہ دی قسم میں نہیں کہندا سارا قرآن پڑھیا کرے، صبح تو لے کے قرآن کھول لے، اپنی زندگی دا آغاز کر لے۔ انہاں قرآن پاک دیاں سورہ بقرہ دیاں آخری آیتاں یاد کر لے، ساری زندگی گوگی نمازاں پڑھ دیاں۔ قل هو اللہ احد تو علاوہ کوئی صورت کوئی نہیں آمدی۔ اللہ دی قسم انہاں آیتاں نو یاد کر لے، انہاں دا ترجمہ پڑھ لے، تیری زندگی دے اندر بہاراں تے رونقاں کیویں آمدیاں نے۔ میں ڈیٹیل دے اندر نہیں جانا چاہندا، آخری بات کراں۔ میرے آقا فرماتے نے تیسرا تحفہ جڑا اللہ نے عطا فرمایا بیان کراں، توجہ کرنا، اللہ کی قسم سننا ایمان تازہ ہو جائے۔ میرے آقا فرماتے نے وَغُفِرَ لِمَن لَّمْ يُشْرِكْ بِاللَّهِ شَيْئًا۔ اللہ اکبر، اللہ خوش ہو جا امتیا خوش ہو جا۔ میرے آقا فرماتے نے اللہ تعالیٰ نے آسمان تے بلا کر کے مینوں تحفہ دیتے، سونیا تیرا امتی جڑا تیرا امتی ساری زندگی ساڈے نال شرک نہ کرے گا، میں او دے سارے گناہ معاف کر کے انہوں جنت دا داخلہ عطا کر دیواں گا۔ اللہ اکبر، اللہ میں کہنا کسے نوں فخر ہوئے گا میرا فلاں گدی نال تعلق ہے، کسے نو فخر ہوئے گا میرا فلاں آستانے نال تعلق ہے، کسے نو فخر ہوئے گا میرا فلاں دربار مدار نال تعلق ہے۔ اکلے قدیر نو فخر ہے اسی دربار ملیے تے پروردگار دا ملیے، اسی بوا ملیے تے پروردگار دا ملیے۔ اللہ گواہ ہو جا اسی مر جاواں گے کٹ جاواں گے، لیکن تیرے تو علاوہ کدی کسے دے سامنے جھکاں گے نہیں۔ اللہ اکبر، اللہ آپ دوستاں میں اپنے پیغمبر دے تین تحفے دسے، انہاں تین تحفیاں نو سینے نال لا لے، انہاں نال پیار کر لے۔ اللہ تعالیٰ نے آسماناں تے بلا کر کے تحفے دیتے، کیڑی جگہ تے بلایا؟ اللہ فرماتے نے عند سدرۃ المنتہی عندہا جنت المأوی۔ آسمانہ تے بلا کر کے اللہ نے تحفے دیتے نے، اللہ انہاں دی قدر کرن دی توفیق عطا فرمائے۔ انشاءاللہ ڈیٹیل نال گفتگو 7 تاریخ نو کران گے۔ میرے بھائی میرے پیارے محسن بھائی قاری سیف الرحمان آسم صاحب دا حکم ہے 2 شعر پڑھیے تے گل ختم کریے۔ اوے کیڈا سونا لگدا اے نام علی دا، لگا جے کہ کو سبحان اللہ، تہاڈی سبحان اللہ تو پتہ چلنا ہے کہ علی پاک نال تسی کیڈا پیار کر دے جے۔ اوے کیڈا سونا لگدا اے نام علی دا،
کیڈا سونا لگدا اے نام علی دا کیڈا سونا لگدا اے نام علی دا منکر نو کہ میں غلام علی دا اوے کیڈا سونا بھائی محمد علی میرے ور رکھو کی نظر مار رہ جے ادھر تے کچھ بھی نظر نہیں آندا پیا اوے کیڈا سونا لگدا اے نام علی دا کیڈا سونا لگدا اے نام علی دا منکر نو کہ میں غلام علی دا اوے کیڈا سونا لگدا اے نام علی دا منکر نو کہ میں غلام علی دا مسجد نبوی دا ویکھی لے منظری سب وچ کھڑا ہے کیویں ہے در مسجد نبوی دا ویکھی لے منظری سب وچ کھڑا ہے کیویں ہے در او صدیق دسدا امام علی دا فاروق دسدا امام علی دا فاروق دسدا امام علی دا عثمان دسدا امام علی دا وے کیڈا سونا لگدا اے نام علی دا دنیا نو کہ میں غلام علی دا کیڈا سونا لگدا اے نام علی دا دنیا نو کہ میں غلام علی دا اپنی تیری محبت دی ترجمانی کرا اے بھنگی کی جانے مقام علی دا اے بھنگی کی جانے مقام علی دا چرسی کی جانے مقام علی دا شرابی کی جانے مقام علی دا وہابی کی جانے مقام علی دا اے کیڈا سونا لگدا اے نام علی دا منکر نو کہ میں غلام علی اللہ تعالی علی پاک دی محبت نصیب فرمائے تو اسی لیٹ ٹائم دیتا ہے تے ہونا ساڑھے دل دا بینتی اللہ ساڑھی جان دے مجبوری ساڑھے دل دا بینتی اللہ ساڑھی جان دے مجبوری سانو بیت اللہ دکھلا دی ساڑھی حسرت ہو جائے پوری ساڑھے دل دا بینتی اللہ ساڑھی جان دے مجبوری اللہ سونے کرم کما دی سانو اپنے گھر پچا دے اللہ سونے کرم کما دے سانو اپنے گھر پچا دے تو کوئی اسباب بڑھا دے نہیں جلی جام دی دوری ساڑھے دل دا بھیتی اللہ ساڑھی جان دائے مجبوری ربا تیرے درد دوالے گھما نالے خجرے اسود چمّا ربا تیرے درد دوالے گھما نالے خجرے اسود چمّا ہاتھ چک چک کے میں آکھاں ہاتھ بن بن میں آکھاں جے ہو جاوے منظوری ساڑھے دل دا بھیتی اللہ ساڑھی جان دائے مجبوری میں جال بیک پکارا نال تیرا شکر گزارا میں جال بیک پکارا
نال تیرا شکر گزاراں شیطان نو کینکر ماراں شیطان نو کینکر ماراں او دی توڑ دیواں مغروری ساڈے دل دا بیتی اللہ ساڈی جان دا اے مجبوری سانو بیت اللہ دکھلا دی ساڈی حسرت ہو جے پوری گل مکے دی کیتی مدینے دی نہ کریے تے نان صافی ہوئے گی راتیں بھی مدینے کی باتیں بھی مدینے کی راتیں بھی مدینے کی باتیں بھی مدینے کی جینے میں وہ جینا ہے کیا بات ہے جینے کی جینے میں وہ جینا ہے کیا بات ہے جینے کی راتیں بھی مدینے کی باتیں بھی مدینے کی عرصہ ہوا طیبہ کی گلیوں سے وہ گزرے تھے عرصہ ہوا طیبہ کی گلیوں سے وہ گزرے تھے اس وقت بھی گلیوں میں اس وقت بھی گلیوں میں خوشبو ہے پسینے کی راتیں بھی مدینے کی باتیں بھی مدینے کی جینے میں وہ جینا ہے کیا بات ہے جینے الحمدللہ رب العالمین والصلاة والسلام علی سید الانبیاء والمرسلین بیماراں واسطے دعا کرو اللہ تعالیٰ شفا عطا فرمائے مجبوراں واسطے دعا کرو اللہ تعالیٰ مجبوریاں دور فرمائے ساڑھے محسن ساڑھے پیارے بھائی مفتی کفایت اللہ شاکر صاحب انہاں دے والد محترم پچھلے دنوں وفات پا گئے انہاں واسطے دعا کرو اللہ تعالیٰ انہاں دی مغفرت فرمائے بھائی شکیل صاحب انہاں دے والد محترم انہاں واسطے دعا کرو اللہ انہاں دی مغفرت فرمائے بھائی شکیل صاحب دی والدہ محترمہ واسطے دعا کرو اللہ انہاں شفا عطا فرمائے اسی طرح ساڑھے ایک دوست ساڑھے عزیز عارف والد علاقے دے اندروں شدید ایکسیڈنٹ دے اندر حادثے دا شکار ہوئے انہاں واسطے دعا کرو اللہ تعالیٰ انہاں شفا عطا فرمائے اور جنہیں مسلمان مرد عورتاں بچے خواتین چھوٹے بڑے بیمار نے سبنا واسطے دعا کرو اللہ سبنا شفا عطا فرمائے الحمدللہ رب العالمین والصلاة والسلام علی سید الانبیاء والمرسلین اللہم صلی علی محمد وعلی آل محمد وبارک وسلم وصلی علیہ ربنا آتنا فی الدنیا حسنۃ وفی الآخرۃ حسنۃ وقنا عذاب النار ربنا ظلمنا انفسنا وان لم تغفر لنا وترحمنا لنکونن من الخاسرین یا اللہ ساڑھے صغیرہ کبیرہ گناہ معاف فرما یا اللہ ساڑھیاں غلطیاں کوتاہیاں تو درگزر فرما یا اللہ اسی پاپی گناہگار تو بخشن خار یا اللہ ساڑھے حال تیرے فرما یا اللہ ساڑھے بیماراں نو شفا عطا فرما یا اللہ جتھے کتھے اسپتالاں دے اندر گھراں دے اندر روحانی جسمانی بیمار نہیں یا اللہ سبنا نو سیتے کاملہ جلا نصیب فرما میرے اللہ دنیا تے دوا خانے بڑے نے مالکہ شفا خانے تے قبضہ صرف اور صرف تیرا یہ یا اللہ جنہیں تیرے بندے بندیاں بیمار نہیں یا اللہ اپنی رحمت دل شفا کاملہ جلا نصیب فرما یا اللہ ساڑھے بھائی عمر صاحب جو شدید حادثے دا شکار ہوئے نے یا اللہ شفاواں تیرے غت دے اندر نے یا اللہ تو جو چاہنے کر لینے یا اللہ اس بھائی نو اپنی رحمت دل شفا کاملہ عاجلہ نصیب فرما یا اللہ بھائی شکیل صاحب دی والدہ محترمہ نو شفا کاملہ عاجلہ نصیب فرما یا اللہ جن نے میرے احباب تیرے سامنے غت پھیلا کے بیٹھے نے یا اللہ انہاں دا کوئی بھی عزیز کسے بھی بیماری دے اندر مبتلا ہے
فرمائے یا اللہ اپنی رحمت دے نال شفا کاملہ عاجلہ نصیب فرما میرے اللہ دکھیاں دے دکھ دور فرما پریشان حال لوگاں دیاں پریشانیاں دور فرما یا اللہ مقروضاں دے قرضے اتار دے یا اللہ بے اولاداں نو نیک صالح نورینہ اولاد عطا فرما یا اللہ جنہ بھائیاں کولے اولاد کوئی نہیں اپنی رحمت دے نیک صالح نورینہ اولاد عطا فرما جنہ بہناں کولے اولاد کوئی نہیں یا اللہ اپنی رحمت دے نیک صالح نورینہ اولاد عطا فرما یا اللہ جنہ نو اولاداں عطا کیتیاں والدین دے فرما بردار بنا یا اللہ تو جاننے جدوں جوان اولاد بڑھے ماپیاں دیاں گستاخیاں کر دیئے یا اللہ ماپیاں دا دل زخمی زخمی چھلنی چھلنی ہو جاندے یا اللہ ایسے جواناں نو ہدایت نصیب فرما اپنے والدین دی قدر کرن دی توفیق عطا فرما یا اللہ میرے سمیت جنہ دے والدین اس دنیا تو چلے گئے یا اللہ انہاں دی مغفرت فرما یا اللہ انہاں دی بخشش فرما یا اللہ انہاں دی قبر نو جنت دا باغ بنا یا اللہ بالخصوص محسن جماعت حضرت مولانا مفتی کفایت اللہ شاکر صاحب یا اللہ انہاں دے والد محترم اس دنیا تو تیرے کول آ چکے نے یا اللہ انہاں دی قبر تے کروڑاں رحمتاں فرما یا اللہ انہاں دی قبر نو جنت دا باغ بنا یا اللہ انہاں دی قبر نو طاقت دے نگاہ فراغ فرما یا اللہ تو جاننے نیک سن تے نیکیاں دندر اضافہ فرما یا اللہ تو جاننے نیک سن تے نیکیاں دندر اضافہ فرما یا اللہ بشری تقادن الکمیاں کتائیاں کوئیاں در گدر فرما کہ جنت الفردوس دندر اعلیٰ مقام عطا فرما میرے اللہ کسے دیوی والدین اس دنیا تو جلے جاندے نے یا اللہ ماپیاں والے زخم تازے ہو جاندے نے یا اللہ میرے سمیت جنہ دے والدین اس دنیا تو چلے گئے یا اللہ انہاں دی مغفرت فرما یا اللہ تو جاننے غر دکھ سکھ ویلے ماپیاں دیاں یاداں ستاں دیاں نے یا اللہ میرے سمیت جنہ دے امی ابو اس دنیا تو چلے گئے یا اللہ انہاں دی مغفرت فرما یا اللہ انہاں دیاں قبرانو جنت دے باغ بنا یا اللہ انہاں دیاں قبرانو طاقت دے نگاہ فراغ فرما یا اللہ انہاں دیاں قبرانو طاقت دے نگاہ فراغ فرما یا اللہ سن اولاد نو نواز دے صدقہ جاریہ بنا یا اللہ زیادہ تو زیادہ نیکیاں کرن دی توفیق عطا فرما میرے اللہ آج دا جلسہ اپنی بارگاہ اندر قبول و منظور فرما میرے بھائی شاہ فرمان آسم صاحب دیاں محنتاں قبول فرما یا اللہ جنہ کھانے دے تمام کیتا یا اللہ جنہ بھائیاں معاونت فرمائی سبنا دے حال تیرے فرما ربنا تقبل منا انک انت السمیع العلیم وتب علینا انک انت التواب الرحیم وصلی اللہ تعالی علی خیر خلقہ محمد وآلہ وصحبہ اجمعین برحمتک یا ارحم الراحمین